بھارتی سفارتکاری بازاری۔ وزیر خارجہ دے حوالے نال بھارتی عالمی نظراندازی۔ جے شنکر نے اپنی سفارتی ناکامی لکان لئی آل پارٹیز اجلاس وچ غیر پارلیمانی تے توہین آمیز زبان استعمال کیتی۔ ایہہ بازاری ردعمل ایہہ حقیقت وکھاندا اے کہ نویں دلی نوں امریکہ، اسرائیل تے ایران دے درمیان ثالثی عمل توں باہر رکھیا گیا۔ بلاشبہ جے شنکر دی بازاری زبان اوہناں دی گھٹیا ذہنیت دی عکاسی کردی اے۔ ایسے ملک دے وزیر خارجہ دی عکاسی جید اشمار جسم فروشی، ریپ تے سماجی برائیاں وچ سرفہرست ممالک وچ ہوندا اے۔ بھارتی عوام نوں گمراہ کرنا آسان اے۔ ایہہ کم اوہناں دے سیاستدان، فوجی جرنیل تے بالی ووڈ انڈسٹری کردے رہے۔ جے شنکر دے بیانات انتہائی غیر سنجیدہ تے غیر مہذب نیں۔ جے شنکر نے اک واری فیر سفارتی آداب نوں نظرانداز کردے ہوئے پاکستان دے خلاف بیان دتا۔ پاکستان دے خلاف بیان بھارت دی خارجہ پالیسی دی ناکامی توں توجہ ہٹان دی کوشش اے۔ بھارت کول کوئی سنجیدہ نہیں، صرف سوشل میڈیا لئی شور، جدوں عالمی سیاست وچ پختگی درکار ہوندی اے۔ تنہا رہن والے بھارت وچ بے چینی واضح اے۔ موجودہ تناظر وچ بھارت دی اہمیت صفر اے۔ عوام خود مودی حکومت کول سوال کر رہے نیں۔ جے شنکر غیر سنجیدہ بیانات دے رہے نیں۔ اوہناں نے اپنی اک گل ایران نال، ایران بحران وچ ثالثی کرن والے بازاری زبان استعمال کیتی۔ اعلیٰ سفارتی اجلاس وچ بازاری الفاظ دا استعمال بھارت دی شدید سفارتی مایوسی تے اخلاقی دیوالیہ پن دا کھلا اعتراف اے۔